لیتا اس ویلے تڑپ کے پیا دی کلثوم اپنا برقع پایا میڈا چاہیا جین تے ویسی میں اجڑے نال سبحان اللہ سبحان اللہ اس ویلے حسین فرمائے عالیہ بہن میں کو نہ دربار ہی سے دینے میں دربار میں چاہنا بی بی دیئے دربار چوین ہے ہاں بہن تے کلہ سیدہ دے امام ہاں جاندہ کہ ولید میرا قاتل نہیں مدینہ میں حسین دی مقتل نہیں بی بی عدیث زہرا دی تھی ہاں جان دی تمیمی ہاں لیکن حسین میں نے ہکے گل دا جواب دے دربار تا انہاں دے نا جنہ ساڑے دروازے نو بھال آئی سبحان اللہ دربار تا انہاں دے جنہ محسن شہید کیتا اے ویر تو انہاں دے دربار کلہ پہ ہوئے ہیں جنہ حسن بھرا دے جنازے تیر مارے ہیں سبحان اللہ کلہ تا نہ ونجن دے شاہ حضرت بھرا ویندے بہن ونجن نہیں دین دی اے منظر کھائیں ڈٹھا ہے عباس دی زوجہ ڈٹھا ہے اٹھے آئیے جتھے جناب عباس آرام فرما رہے ہیں حضرت رشینے تے فضل ستو ہے جناب عباس آرام فرما رہے ہیں ایمنا مٹی تے بیٹھی میری شائن حضرت اکھا نہیں ساون دے بدلیں پھر محل لیا فضل دی نگاہ ماں تے پئیے تڑپ کے آدھے بابا ویکھنا میری ماں مٹی تے بیٹھی ہے میری ماں مٹی تے بہ کے رو رہی ہے عباس دی آواز نہیں کیوں فضل دی ماں خیر ہے غازی عدد جیندہ ہے میرے جیندیاں مٹی تے کیوں بہ گئی ہیں کیوں پہ رونی ہے تڑپ کے پیا دیئے تینوں پتر دا پیاری مل گیا ہے سکون دا بستر مل گیا ہے روندے پہنی نا تا زہرا دے بال کس پہ لگ دی ہے تا علی دیاں دیاں نو غازی ادا ہویا کیا ہے تڑپ کیا دی اپنی آنکھاں نال ویکھیاں بھرا دربار ویندا ہے اتنا ابالا اٹھے نا عباس جو فضل نو ماہاں دے نال لائے عزادارو میرے مولا جلدی دے نال اٹھے آ کھلوتے ہیں جتنا بہن تے میرا کھلوتے ہیں جدہ غازی نکلے نا وقت کدوں اکبر کدوں آن تے محمد کدوں عزادر حنفیہ عزادارو کدوں قاسم شلاکت شریف عزادارو سارے ہاشمی کتھے ہوئے تے بھرا دا دامن نے چھوڑیا اتنا مان ہے یا نا علی دیاں نو عباس سے جدہ غازی تے نگاہ پہ نا دامن چھوڑ کے پیا دی ہون ٹورون بہن دی دعا بھی نہ لئی ہاشمی جوان نہ لینی سبحان اللہ بہن دی دعا ہی نہ لئی ہاشمی جوان نہ لینی عزدر حسین جوانن کو نالا کے ٹرن ذاکری کوئی ایسا لفظ نہیں جڑا شیعہ قوم دے بچے کو یاد نہ ہوئے ٹردے ہے دربار دے دروازے تے پہنچن جب دربار دے دروازے تے پہنچن نا تے بھائی جن حسین رکے اے ہاشمی جوانہ دو ڈٹھا تے فرمایا تسا اتھے ہی رکنا ہے تسا اتھے ہی رکنا ہے اندر میں کلہ ویسا غازی دے مولا میں دروازے تے رکن تے نہیں آیا دعا پہ منگنا شالا مان سلامت انہیں غازی تے بڑے مان ہن علی دیاں نو عزادار رو کہہ دیں میں دروازے تے رکن نہیں آیا رو کے فرمائیں دیں اگر تسا اندر کلے ویسو اگر کلے ویسو کہیں گستاخ توارے نال گستاخ آؤ بسم اللہ کہیں گستاخ توارے نال گستاخی کیتی آلیہ نو پتہ لگا تے غازی تا جیندہ مروے سیاں عزادارو امام فرمائے عباس علی دا پتریں اگر میرے نال کہیں گستاخی کیتی نا تو میں نعرہ تکبیر بلند کرے سا یہ دروازہ تیرے کی چوکھی طاقت رکھ دیں تو دروازہ پٹ کے اندر آونے حسین اندر ہے لوگ کرسیاں تے بیٹھے ہیں ایک بیدے پاسے دے کے دن حسین آندہ پہ کرسی نہیں دے منی لیکن روب امامتوں جدہ امام قریب ہے نا کرسیاں چھوٹ گئی ہیں کرسیاں چھٹیاں نہ دن مولا کرسی تبو امام کرسی تے بیٹھے علاقے دے شریف حضرت رو اس کمینے نا ایک کاغذ چاہے رکا چاہے خط چاہے امام علیہ پاسے کیتے حسین فرمائے تو پڑھ اے دے جی آیا توڑے واسطے اکبر دبابہ دیتا نہیں پتا میں محمد نواستا تینوں نہیں پتا میں زہرا دا پترا او ظالمہ اے لکھیندہ شام رہے آئے پڑھدہ نانے دی قبر تیرے آئے ادن حسین یزید دے بیعت کر یہ وطن چھوڑ سید دے اون دی بیعت میں کرا میرے نانے دا نام محمد میرے بابا دا نام علی میری ماں دا نام سیدہ میرے بھیرا دا نام حسن تے بیعت میں کرا سید دے میں نہیں کر سکتا بیعت کمینہ دے وطن چھوڑ سید دے منظور ہے سبحان اللہ حسین ٹرے
میں ڈیر سارے لفظ چھوڑیں دا بیاں حسین ٹرے بھائی جان ایک ظالم وضو پیا کر دے اس حد اشارہ کیتے حسین کلے اتھیں قتل کر دیو نگاہ امامت پہیے جھنک دے کے دن او ساڑے آزاد کردہ غلامہ دی اولاد تین سمجھے میں کلہ آیا تکبیر بلند کی دیئے آزاد رو غازی دروازہ پڑھ چھوڑے آئے جیڑا سب تو پہلے جوان حسین دے کول ہے نا او حسن دا یتیم قاسم ہے چاچے دے قدمت ہاتھ لا کے دے چاچا دسے نا میرے جیندے تیرے سر دا نا کہیں چاہیا ہے سیدہ دے حوصلہ میرے حسن براد نشانے متون تے محمد ہیں اکبر آئے وط سجاد آئے عزدارو آخر تے جناب عباس ہیں عباس ہے نا کہ سردار دے قدمت ہاتھ لائے رو کے پیادے اتھ تیرے سر دا نا کہیں چاہے عزدارو امام دیواز نے عباس حوصلہ میں لڑنا نہیں میں نانے نال وعدہ کیتا ہا تیرا دین بچے سا مدینے لڑنا نہیں لیکن عزدارو عباس دا جلال نہیں ختم ہو رہا جدہ حسین نے دیٹھے نا اکبر دناتے ہیں کل دیتی ہے کلمار کے دن اکبر میرے قریبہ اکبر قریب ہے پیر محل علیہ حسین نے پتر دے کان دے نال مولا کی کوئی گل کیتی ہے اکبر گھر پاس سے ٹورے غازی گوتے والا ہے حقل مار کے دن اکبر او بابا ہی میں استاد ہاں دسے نا بابا کیڑے پاسے بھیجے ہی حسین دی آواز اندی میں تن دسے نا تو جو آرام نہیں پیا کریں دا میں آکھیا اکبر لگاوانج میری سکینہ نو دربار گھی دے عزداروں دربار دا نام آئے غازی مٹی تے جان بھی ہے قدمت اطلاع کیا دے مولا اکبر واپس بولا آدھے مولا سڑے پہ مارن میں کہیں کو کچھ نہیں آدھا او مولا میری غیرت برداشت نہیں کریں دی غازی جیندوئے سکینہ دربار سبحان اللہ کوشش کر میں تینوں ایک وین سنا ہوں مٹی تبائیں کروں والے آزاد روئی تھی میں جملہ پر درانا میں آدرانا ہے مولا اے مدینہ شہر انانے دا دربار ہے ہاشمی جوان نال ہے سکینہ دے سر تے چادر یومنی آئی بھرا چاہ کے دربار گھلا بنائی تے تیری غیرت برداشت نہیں کریں دے اللہ جانے ہوئے لکی ویلی بیئے جدہ کوفے دا شہرہ 5 لاکھ بدما رو رو کیا دیا سجاد بھرا میں تھاک پئی تے نروانوں کتنی دیر پوچھا ظالم بلوی ماں حسین دی راضی ہے اللہ گواہ ازادارو حسین نے سارے عاشمی جوانوں کٹھا کیتے ہیں ازادارو گھر والن جدا والن تدیر بہو گئی اندھارا چھا گیا انو علی دیاں دی کیڑی حالت آئی تراوے علی دیاں دروازے تے بھراوان دا انتظار پیاں کر دیئے دروازے تے حسین آئے عقل مار کیا دن دروازہ کھولو میں حسین بھلوی اللہ گواہ فضا نے دروازہ کھولا ہے پہلے حسین اندر آئے بی بی دی آواز آنیے جت پیروی ات خیروی وط اکبر آئے و سجاد آئے وط انت محمد آئے وط نفی آئے ایس علاقے دے شریف ازاد رو آخر دے علی دی دید مارا آئے جدہ غازی اندر آئے میری سین دی آواز دی اما فضا چراغ جلاؤ کہ میں نے ہتھاں تے راکھ چراغ ہتھاں تے آئے آلیہ ٹر دی ہوئی بھراؤ دے کھول آئیے جدہ چہرے تے نگاہ پئیے ہنجو لڑ دیا پئیے نزادہ رو چراغ مٹی تے ڈھائے پئیے فضا دے گالے چبائی پا کیا دی اما لوٹ پائے گئی ہے بھلوی یار جڑے ماتم کرے ہو اور رو کیا دی اما ویک صحیح میرا غازی وداروں دے خیر کوئی نہیں ہے عزاداروں حسین ترد ہویا گھر دے سنٹر چاہ ویکھی میرے پاس یار عزاداروں حسین ترد ہویا گھر دے سنٹر چاہن عقل مار کیا دن میرے بھراؤ میرے بھتریے میرے حرام میں لانے دا شہر پیا چھڑے نا توالے تو کوئی ہے جڑا میں غریب جنال جلفے
جیڑا سب تو پہلے آئے آزاد رو باکر دا بابا سجاد ہے پیو دے کولا گیا دے بابا کوئی آوی لاوی ہر کہیں دی مرضی ہے میں تے نال آسا حسین دی آوازان دی سجاد بچرا میں کربلا کرنے دو جہاد ایک وڈا تے ایک چھوٹا اے میرا لال تو کیڑا جہاد کرے سے پیو دے پاس دے کیا دے بابا میں تیڑا وڈا پوترا کرے سے میں وڈا جہاد پر اللہ دلان تے دسا او وڈا جہاد کہڑا ہے او چھوٹا جہاد کہڑا ہے شبیر دی آوازان دی سجاد بچڑا چھوٹا جہاد ہے کربلا دے میدان اترائے دیارے دا تسا بج دے گھوڑے تلائے ونجنا لاشاں تے گھوڑیاں دا بھاج ونجنا قبران دا نہ ملنا کفان دا نہ ملنا کئی دیارے لاشاں دا دھوپتے رہے ونجنا او میرا لالے چھوٹا جہاد ہے سجاد دی آوازان دی بابا وڈا جہاد کہڑا ہے شبیر دی آوازان دی بچڑا جگر سمال سجاد نے جگر تے ہاتھ رکھا ہے پیر محلہ لیا اکبر دا بابا سجاد پاس دے کیا جاؤ میرا لال وڈا جیا جائی پھپیاں دے رلے بازاری ونجنا یار ماتم ہے ثواب تیرے میں نوکران لکھ دفعہ جی میں نوکران لکھ دفعہ رو رو کے پیادن پھپیاں دے رلے بازاری ونجنا درباری ونجنا پتھران دی بارش ہونا بدماشان دی بھیڑ جماوان دا جھان پونا کائنو کھوجنا کھنا اے وڈا جہاد او پیر مالا لیا ہون میرا تیرے تے سوال سجاد جو آکھیائی میں کرے سا وڈا جہاد وات سجاد کیتا یا کھولنا تائیں دادا پیاں بہو اوکھے سفار سجاد تے اکھا پر دیکھا بلوی نوکران او بہو اوکھے سفار سجاد کیتے تے اکھا پر دیکھا تلنال او پھاڑا جگار گیا جدا پھپیاں لے او گیتا چادرہ او پیر مالا لے آئی ہو جیا سجاد یاد کیتے اللہ گواہ 40 سال رات رو داری ہے وہ نہیں کو کریں دائی نائی جوڑ بازار دیا تے بے واس بازار رہتی آگئی اگو شام دی